اللہ نے فرمایا کل محبوب کہہ دیو فرما دیو اعلان کر دیو ان کان آباؤکم وابناؤکم فرمایا تواڈے آباؤ اجداد ہوویں تواڈے بیٹیاں بیٹے ہوویں تے ہون یا تھلے ہون والدین تے دادے تے پردادے تے اوتے جتنے لوگ نے او ہون یا بیٹے تے بیٹیاں تے پوترے تے پوتریاں تے پڑپوترے تے اگا جتنی نسل ہوے فرمایا سارے وابناؤکم واخوانکم بہنا برا ہوویں سارے وعشیرتکم فرمایا بھاویں کمبے قبیلے دے سارے لوگ ہون رشتہ دار ہون خونی دوسرے وام والوں ایک طرف تو موہا فرمایا جڑا تسی مال کمایا ہے ڈھیر کمایا ہے یا تھوڑا کمایا ہے سارا مال وام والوں ایک طرف تو موہا وتجارتوں تحشونا کسادہا فرمایا مال تجارت جڑے تسی کاروبار کر رہے ہو کوئی دکان کر رہا ہے کوئی اور کاروبار کر رہا ہے فرمایا جتنی تجارتاں نے جتنے معاملات نے ومساکن اترتا ہونا ہا فرمایا بھاویں تہاڈی جھونپڑی ہے تے بھاویں تہاڈی کروڑ روپے دی کوٹھی ہے ساری چیزاں وچے نے محبۃ الیکم من اللہ و رسولہ فرمایا اللہ تے دے رسول دے محبت دے سامنے یہ چونیاں چاہیے ٹھیک ہے سبحان اللہ جھونپڑیاں محلات مکانات ہون فرمایا ساری چیزاں اللہ نے گن کے رکھا ہے آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم چاہے بیویاں ہون وازواجکم وعشیرتکم واموالن اقترفتموها وتجارتن تخشون کسادها ومساکن ترضونها اٹھ چیزاں اللہ نے ذکر کیتا کنیاں چیزاں دا ذکر کیتا اللہ نے اٹھ چیزاں اللہ نے گن کے رکھے نے گن کے رکھن تو بعد فرمایا احب الیکم من اللہ ورسوله فرمایا اے ساری چیزاں اللہ تے او دے رسول دی محبت دے سامنے ہی چھوڑیاں چاہیے چھکیاں ہونی چاہیے اے نہیں فرمایا محبت نہیں ہونی چاہیے فرمایا نہیں محبت ماں پیو نال بھی ہوے محبت اولاد نال بھی ہوے محبت بیویاں نال بھی ہوے فطری چیز ہے اللہ نے حکم دیتا ہے حقوق پورے کرن دا فرمایا محبت کنبے قبیلے نال بھی ہوے محبت مال نال بھی ہونی ہے فطری طور تے تجارت پیشے نال بھی ہے اپنے گھر بار نال بھی ہے فرمایا ہوویں پیار اپنی جگہ تے درجہ بدرجہ جتنا کسے نال پیار دا تقاضا ہے پیار کرو محبت کرو مگر جتھے ترکڑی لگ بن جائے جتھے جتھے ترازو لگ جائے جتھے ترکڑی لگ جائے ایک پنڑے وچ اے چیزاں ہون دوئے پاسے اللہ تے او دا رسول آون دا دوئے پاسے اللہ تے او دا رسول آون دے فرمایا جدوں ترازو لگے تے پھر اے چیزاں جڑیاں نے انہاں نوں تھلے رکھو تے اللہ تے او دے رسول دی محبت نوں اوتے رکھو فرمایا ہر شے نال پیار کرو لیکن جتھے ماں باپ تے اللہ تے او دا رسول آ بنے پھر اللہ تے او دے رسول دی عزت و ناموس و عظمت دے خاطر ماں باپ نوں قربان کر دیو ماں باپ نوں قربان کر دیو فرمایا پھر پیار کرو اپنے بیٹیاں نال پیار کرو اپنی اولاد نال لیکن جتھے اللہ تے او دے رسول دا معاملہ آ بنے اوتھے انہاں نال پیار نہ کرو اوتھے انہاں دے پیار وچ اولاد نوں قربان کر دیو اوتھے اگر بچاؤ گے تے ایمان نہیں بچ سکے گا اوتھے اگر بچاؤ گے تے ایمان نہیں بچ سکے گا اگر اولاد بچاؤ گے تو ایمان نہیں بچ سکے گا فرمایا اگر اتھے ماں باپ بھی بچاؤ گے تو پھر بھی ایمان نہیں بچ سکے گا فرمایا اتھے ماں باپ بھی قربان کرو اتھے اولاد بھی قربان کرو اتھے بہنا بھرا بھی قربان کر سو اتھے اپنا کنبا قبیلہ بھی ہر چیز دی محبت اتھے تو چھوڑنی پوسی جتھے اللہ دے اتھے رسول دی محبت دے نال ترازو وچ معاملہ آوے اتھے ہر شے اگر انہ چیزاں نوں بچاؤ گے مال بچاؤ گے کنبا قبیلہ بچاؤ گے اپنا کاروبار بچاؤ گے گھر بار بچاؤ گے اولاد بچاؤ گے تے پھر تہاڈا کچھ نہیں بچے گا پھر تہاڈا کچھ نہیں بچے گا سمجھو نا اولاد بچ گئی فرمایا غلط فہمی تو ہو گئی اولاد بھی نہیں بچے گی ایمان بھی نہیں بچے گا ایمان بھی کچھ نہیں بچے گا فرمایا جو اولاد قربان کر دے ہوگے اولاد قربان کر دے ہوگے تک اللہ زین العابدین بھی بچ گیا تے کائنات سید دی گنتی نہیں ہو سکے گی کائنات سیدہ دی گنتی فرمایا اللہ زین العابدین بچ گیا فرمایا جتھے اللہ تے رسول دا معاملہ آیا اگر سارا خاندان بھی قربان ہو گیا اللہ امام زین العابدین بچ گیا تے اس کلے وچوں اتنی برکت پا دیاں گا جے کائنات سیدہ دی گنتی نہیں ہو سکے گی کائنات سیدہ دی گنتی
جے تسی بچان دے چکر چا گئے تے تھوڑے لکھاں بھی ہوئے تے یزید دی اولاد ثابت نہیں کر سکو گے, یزید دی اولاد ثابت نہیں کر سکو گے. جڑے جنہاں نہیں بچایا کائنات وچ گنتی کوئی نہیں کر سکدا, سید کتنے نے اپنے اللہ تے دے دیتا سب کچھ. فرمایا اللہ تے اودے رسول دی محبت اُتے سب کچھ لا دیو, بچایا کچھ نہیں, سب کچھ دے کے اللہ نے فرمایا تسا دے دیتا ہے, ویکھو میں کائنات وچ تہاڈی اولاد کتنی رکھدا. سبحان اللہ, تے جنہ بچایا ہے جنہ آکھیا اساں تے بچانا ہے, انہاں نوں اسی مار دینا ہے معاذ اللہ, تے اساں آپ اقتدار تے بیٹھ جانا ہے, بچ جانا ہے, حکومت ساڈی ہونی, واہ واہ ساڈی ہونی. اللہ نے فرمایا تہاڈی غلط فہمی ہے, جڑے سب کچھ دے دین گے واہ واہ انہاں دی ہوے گی.